بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا میرے بہن بھائی ٹھیک ہون گے۔ اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ ہسدیاں وسدیاں رہو اپنے گھراں چ، آباد رہو۔ باہر نکلیا ہویا ہاں میں اور کافی ٹائم ہو گیا، ویسے لوڈا ہو گیا، میں کھلار کے آیا ہاں۔ ایہہ ریڑھی صفائی وغیرہ کیتی اے۔ ریڑھی اک دن میں صفائی کردا پیا، کافی اوہ جنگال نال خراب ہوئی، صفائی سفوئی کردا پیا ہاں۔ تے بس منڈے اک نے بلایا کہ اتھے باہر میں نکلیا نا، تے اوہ میں ملیا سی اوہنوں۔ منڈا وی کتھے بھائی اے، تے بکریاں بکریاں چھڈیاں، تے مینوں کہندا، "یار، باہر نوں کتھے؟" میں گھر آں، باہر آئیں۔ تے اوہ میں آیا سی تے اوہ لبھا ای نہیں، پتہ نہیں کتھے اے۔ اور میں اوہنوں دوبارہ فیر پچھنا، میں پچھے ویکھیا اپنے، میں چلو خوبصورت ویو ہیگا، اپنے بھین بھراواں نال شیئر کرنے۔ اور باقی اوہ جے اگر اوہنوں فون کر کے پچھنا میں کتھے اے، یا اوہ گھروں ای نہیں نکلیا، ہالے مینوں گھروں ای فون کر چھڈیا۔ سورج مکھی دیکھ رہے ہو تسی۔ اور سورج مکھی میں پہلی واری اپنے علاقے اتھے دیکھی اے لگی ہوئی ایس سائیڈ تے نا، پہلے میں نہیں ویکھی ہوئی، ہو سکدا لگدی اے۔ ایہہ کدو دی ویل، کدو ہیگا۔ دیکھ سکدے ہو، ایہہ کدو۔ ایہہ پہلے زیادہ میں کہیا لگدی اے سرائیکی علاقے آلی سائیڈ تے کتے، ادھر بڑی ہوندی اے۔ جانور ایس ٹائم چھڈے، ٹھنڈا ویلا ہو گیا نا، جانور چھڈے ہوئے نیں۔ اوہ اک چودھری اے وی ڈنگر لے کے آیا سرکار دے ڈنگر، چودھری بلال دے ڈنگر۔ ہاں۔ فیر تینوں لائیو ہو جاؤ گی۔ ایہہ چودھری بلال آ جی، ڈنگر ایہناں دے سارے۔ اور کہہ رہیا کہ سرکار ساڈا جھوٹا اک ہے، بڑا سوہنا ویکھن والا جھوٹا ای، اوہ تاں گھر اے۔ گھر ای اے بجھا چودھری والے؟ ہاں جی۔ تے کدے لینا سی اوہ وی، کہ کھلوندا ای نہیں اتھے مجھاں لاگے۔ نہیں کھلوندا جی۔ ہاں، کھلوندا نہیں اتھے۔ ٹھیک ہو گیا۔ تے ایہہ ماشاءاللہ ڈنگر سوہنے نیں ایہہ وی سارے۔ اوہ جیہڑا فصل لائی اے سورج مکھی دی، ایہہ سائیڈ تے ڈنگر ڈونگر نہیں جا سکدے۔ ایہہ سائیڈ تے ساڈے۔ ہور چودھری سنا یار۔ ٹھیک ٹھاک جی۔ تے گھروں نہیں چھڈے، کنی دیر چھڈنے نیں؟ ایہہ چھڈنے 2 گھنٹے جی۔ 2 گھنٹے؟ ہاں۔ تے ماشاءاللہ رج جان گے یا گھر جا کے؟ رج جاندے اللہ کرے۔ ٹھیک ہو گیا۔ تے صبح دا فیر ناشتہ گھر ای؟ صبح دا ناشتہ گھر، ہاں جی۔ ٹھیک اے، پٹھے گھر ای۔ ہاں جی۔ تے سورج مکھی دی ایہہ رخ کیوں اے، سانوں کیوں رخ ہیگا زیادہ؟ جدوں نوں سورج دا اودوں دا رخ ہو جاندا جی۔ اچھا، جدوں سورج ہویا اودوں رخ ہو جاندا۔ ہاں جی۔ اچھا جی۔ اچھا جی، کمال اے، میں نہیں جاندا ایس چیز نوں بارے۔ اچھا، جدوں ہن سورج ایس سائیڈ نوں، اچھا، ایس سائیڈ نوں ویکھ لے۔ اچھا، جدوں سورج نے ڈاؤن ہو جانا تھلے۔ ایہنے ڈاؤن ہو جانا۔ ڈاؤن ہو جانا۔ ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، ایہہ قدرتی نظام ویکھ لو، ہیں۔ بڑا خوبصورت لگدا ایہدا کلر۔ ایہہ 2 کلے بیجی اے جی۔ ہاں؟ 2 کلے بیجی اے۔ 2 کلے؟ ہاں جی۔ اچھا، 2 کلے چ۔ تے چلو چلنے آں گھر۔ میرا ہو گیا، ویکھ لیا جی سارا ماحول شاحول۔ اور کہندے پئے سورج مکھی ہور 5-7 دناں تک ہور نکھرنی اے، کافی نکھرے گی۔ پرندیاں دیاں، چڑیاں، پرندیاں دیاں آوازاں آ رہیاں نیں، بڑیاں سوہنیاں لگدیاں نیں۔ اور میں سوچدا پیا کہ کسے دن بچیاں نوں نا آسمان لیا کے ایس سائیڈ تے نا کوئی نال ریسپی وغیرہ بناواں گے، کوئی شے بناواں گے اور تیار کراں گے اتھے آ کے۔ چلو جی۔ گھر آ گیا ہاں، گھر آیا تے کہ پسینے نال، اور بجلی وی 2 دن ہو گئے، بجلی وی نہیں آ رہی، لگاتار بجلی جا رہی اے، گھنٹے بعد گھنٹہ، گھنٹے بعد گھنٹہ بجلی جا رہی اے۔ 4-5 دن ہو گئے ذلیل کردے، پہلے ٹھیک ہو گیا سی نظام۔ تے باہر یار میں نکلیا، باہر وی حبس سی پیلیاں چوں، صبح دی بارش ہوئی اے تے حبس نکلدی پئی سی۔ پسینہ فیر وی بہت زیادہ آ رہیا، کنی گرمی اے۔ تے امی بیٹھی ہوئی سی، میں امی نوں، میں جو ویڈیو بنانا اے، تے امی اٹھ کے تر گئے نیں، کہندے نیں اوہ ویڈیو بناندے نہیں، مندے ہیگے ویڈیو بنان نوں نا۔ کئی دفعہ بیٹھے ہوندے تے فیر اگے پچھے۔ بندے لوک بنا تے لیندے نیں، لیکن اوہ مندے ای نہیں، کہندے نہیں، میری نہیں بنانی۔ ہاں، تے اوہ جناب بیٹھے ہوئے سی تے جدوں میں ویڈیو بنان لگا نا تے اٹھ کے اگے پچھے ہو جاندے نیں۔ تے ٹھیک آ، کوئی گل نہیں، نہیں بناندے سو مجبور نہیں کرنا چاہیدا۔ تے کتے چلو کتے اوہناں دل کرے گا، تمنا ہوئے گی تے فیر بنا لاں گے۔ اور تسی کی اج بنا رہے ہو؟ ہاں جی، میں لگی آں اج پکان کالے چنے۔ کالے چنے؟ ہاں جی۔ بھر کے؟ بھر کے کدی پکے دیکھے آ تسی؟ ہاں، میں بھر کے پکانے ہون گے۔ نہیں، نہیں۔ میں پکانے آ جی پانی والے، جس طرح دے پکدے نیں۔ اچھا جی۔ اوہ میں پکانے نیں۔ میں بھر کے پکانے سکے آ قیمے والے۔ قیمہ لیا دو تے فیر میں بھر کے پکا لینی آں، نالے مینوں جاچ دس دیو۔ میں لیا داں گا، چنے بھر لیں گے تے اونج۔ بھر لاں گی، فیر میں جاچ سکھ لاں گی بھرن دی۔ ویسے تسی قیمہ لیا دا، مینوں وی نال دس دیو نا۔ تے فیر میں بھراں گی تے نالے پکاواں گی۔ تے چلو جی، لیاؤ اے پکاؤ۔ ہاں، ایہہ ددھ لین تریا، ایہہ غفران ساڈا ددھ لین چلیا جی اج۔ ہائے ہائے۔ پیسے دو۔ کافی ہو گئی اے رات، شام ہون ڈئی اے ساڈے۔ اور چلو میں فیر، توں دھر فیر، میں تینوں نہیں تنگ کردا، میں بار بار اوہنوں کھلا لینا کہ ٹھہر جا، کیمرہ آن کیتا دا، فیر کھلو جاندی اے وچاری۔ جا رہے آں فیر ددھو لین؟ او شاباش، جاؤ لاؤ، لاؤ فیر۔ امی ساتھ جا رہے، امی ساتھ؟ ٹھیک ہو گیا۔ بول کے نہیں جاندے۔ ہرمن نہیں جانا؟ جانا ہے۔ جانا ہے؟ کی پیسے توں چورا لیانا اے؟ تیرے وچ تے کھوانا چورا۔ ایہہ ویکھو جی، پوری ڈبی اگے چورے دی لیا کے نا کھا لئی تے کہندا چورا لیانا۔ ایہناں نوں منع کرو، ایہناں دے مائے چورا کھاندے نیں۔ چورن نہیں کھانا، میں اگے منع کر رہی ہاں، تے پہلے وی لیا کے کھادا، ہن فیر چورن کہہ رہی ہے لیانا آ۔ نہیں، نہیں، ایہناں نوں نہیں کھاندے چورن وغیرہ۔ ہیں؟ میں ٹافی چورن والا لینا۔ ٹافی چورن والا لینا؟ ٹافی لینا چورن والا؟ نہیں، تسی انج ای مینوں کہہ کے جاندے او۔ اگے مینوں دوپہری کہہ کے وی ٹافی لینی اے، چورن لے آندا چک کے اتھوں۔ ہاں، اوئے اوئے۔ ایہہ عاصمہ صاحبہ جی نا، بنا رہیاں چنے وا۔ پچھے ہویا۔ آہ سٹ لینا سب کجھ وچ ای تڑکے دے۔ ہاں جی۔ اچھا، پریشر کوکر سب کجھ گڑکا گڑکو کے پراں مارنا اے۔ لال مرچاں، بسم اللہ الرحمن الرحیم۔ نمک، بسم اللہ الرحمن الرحیم۔ ہلدی، بسم اللہ الرحمن الرحیم۔ اسی کرنا پریشر بند۔ ہاں، ہاں، ادھر آ جاؤ، ادھر آ جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھی مٹی دی ہانڈی لیا دیو۔ ہاں، ہانڈی اچھی اے۔ اوہدے چ وی صحیح چنے پک جاندے، ہانڈی جیہڑی وی۔ دالاں ہو گئیاں، آہو، ہاں، صحیح سبزی پکاؤ نا۔ دال وی پک جاندی اے، اس طرح وی سبزی وی جیہڑی مرضی پکانی ہوئے نا، پک جاندی۔ یقین کر، بڑا مزہ آندا رہیا۔ پرانے لوک ساڈے امی ہوراں رکھیاں ہوندیاں سی نا، تے کچیاں ہانڈیاں دی، تے اودوں مزہ آندا رہیا سالن دا، سالن نہیں خراب ہوندے رہے۔ فریجاں توں بغیر ای رکھ چھڈدے رہے آں۔ نہیں، ہن وی میں کدی لیا کے دواں، ویسے ہن ویسے۔ پتہ کراں گا نا بھلا ہن کی حساب دا، کنے ملدے نیں، کی حساب دا وا۔ واقعی مہنگے ہو گئے نے ہن۔ پتہ کریو، لے آیو۔ ایہہ کہ اگے ہن ساگ وغیرہ وی چلنے آ، بندہ ساگ وی پکا لیندا ہانڈی دے وچ۔ آہو۔ ہور دال وی پک آہ نا کوکر ڈے پئے سیٹیاں مارن۔ ہاں جی، سیٹی دینا لاسٹ ای آ۔ کہندا ایہہ کوکر سیٹیاں ماردا ای۔ اچھا، کوکر سیٹیاں ماردا پیا۔ کوکر سیٹیاں ماردا۔ ہاں جی، ہرمن توں کرنی اے؟ کوکر بانگ دیندے نا، سیٹیاں نہیں ماردے۔ نہیں، سر کوکر سیٹیاں ماردا ای۔ ہیں؟ یار، شغل دے میلے دا لا لئی دا، شغل میلہ کر لئی دا، لا لئی دا۔ کیا لینے جا رہی ہو؟ پاپڑ۔ پاپڑ کراریاں۔ ہاں؟ پاپڑ کراریاں۔ اوئے، حرم زندہ باد، پاکستان۔ پاکستان۔ زندہ باد۔ زندہ باد۔ او شاباش۔ کان تے چلے آں۔ کان تے چلے آں۔ کان تے جانا اے؟ چلو۔ کان تے دو۔ ددھ اوہ غفران لے کے آیا، غفران لیا کے نا، تے مینوں پھڑا کے تے اوہ دکان تے چل گیا حرم فاطمہ نال۔ اچھا، حرم نال اوہنوں بھیج چھڈیا؟ ہاں جی، پھڑا دتا اے۔ آہ، لے آندا یار امی نال، امی کتھے آ؟ امی گھر چلا گیا۔ اچھا جی۔ کی کرنا فیر ہن؟ اینا مہنگا چاول ہویا، دواڑ لیاندی جی، دواڑ لے کے آندی۔ ہاں، دواڑ لے کے آئی آں تے ہن میں کہنی آں پتہ نہیں کس طرح دے عجیب جیہے چاول اے، دوسرے ای لے آندے سی ثابت۔ تے جلیبی وی لیاندی اے؟ ہاں جی، جلیبی وی لیاندی اے۔ تے ثابت کس طرح لینے سی روپے کلو؟ ایہہ کلو اے تے ذرا پک جان گے تے اوہ فیر اوہ اینے دے ادھا کلو آنے سی۔ ہاں، ادھا کلو آنے سی۔ ہاں۔ ماشاءاللہ جی، کی ایہہ بن گئے نیں؟ ہاں جی، گھیو پا کے تے فیر بھننے نیں۔ ہاں، تے پانی پانا اے جی۔ فیر بعد چوں پانی پانا اے۔ ٹھیک اے۔ اچھا جی، چنیاں نوں آہ خوشبو بڑی آن ڈئی اے۔ ایہہ تے بھنے جا رہے نیں۔ ہاں جی، بھنے جا رہے نیں۔ ہن گھیو پایا نا ایہدے وچ۔ ہاں۔ گھیو پا کے بعد چ بھننے پیندے آ۔ بڑی خوشبو آ رہی اے جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی، پک گیا سالن تے ایہہ کی سٹائل ہو رہیا اے؟ ایہہ جی پک گیا۔ ایتھے ایڈی بھری ہوئی اے پتیلی۔ ہاں جی، پک گیا سالن۔ ویسے پتیلی وچ پایا سی، پریشر چوں کڈھ کے تے اوہ تھوڑا جیہا زیادہ ہو گیا۔ اچھا، پریشر چ چول پکانے ہون گے فیر؟ ہاں جی، پریشر وچ چاول پکانے۔ اوئے، پتیلی وی نہیں ساڈے کول آ سکی، پتیلی لیانی سی چولاں جیہی وڈی، اوہ وی ساڈے کول آئی ہیگی۔ دس۔ آہ، فیر جیہڑی پتیلی آئی اوہدے چ چول پا لیا، سالن پا لیا، ایہدے چ چاول نہیں نا پکنے، فیر میں اوہ پریشر چ آہ، چول نہیں پکنے، کجھ ایہدے نال دی ہور آ، اوہ خراب ہو گئی اے پتیلی، اوہ وی چھوٹی اے۔ ہاں جی، اوہ ٹٹ گیا اک پتیلی ساری کنار۔ میں بھائی اوہ دیکھو، چلو کوئی نہیں، انشاءاللہ ہن نا اگے حساب کتاب لانے آں کوئی۔ تے پتیلا لیانے آں کوئی وڈا، ہن پتیلا چاہیدا، ہن بچے یار، بچیاں دے ماشاءاللہ۔ بچیاں نال چاول چول پکانے ہوندے آ۔ اگے ساڈی چھوٹی کم دے آندی، ہن ماشاءاللہ بچے نیں جوان وڈے، ہن چھوٹے ہون ڈے برتن وی۔ ہاں، ایہہ برتن ہے کہ فیر ہن سالن تے ایہدے وچ ای آنا سیگا۔ ہاں، چلو ٹھیک اے۔ ہاں جی۔ چول رکھ کے کدھر بیٹھے او؟ ہاں جی، ایتھے پے دے نا چول، ہجے پانی دھرے دا ابالن واسطے۔ پانی کھرپے گا تاں فیر ای میں چاول دھو کے پانے آ نا۔ ہن چاول دھو کے پاواں گی، میں کلی جانی آں، مینوں آپ تھکاوٹ بڑی ہو جاندی اے۔ ایدھر وی آیا تاں میں بیمار آں، لتاں میریاں چلدیاں نئیں پیاں، میرے کول کم ہو نئیں رہیا۔ میں سب بچیاں نوں کہہ رہی آں، میں آپ ای پکا کے کھا لو۔ آہو، آپ ای اوہناں نال لڑن ڈئی آ بئی آپ پکاؤ تے کھاؤ بہہ کے۔ ہاں جی، تے ایہہ کہ ہن بچیاں نوں میں ایہہ پکا کے دینے آ، فیر کھلانے وی آ، فیر ہجے برتن چکنے، کم ای نئیں ایہہ شام تک میرا مکدا پیا، اینا زیادہ کم اے۔ رات تے ہو گئی اے، مغرب ہون والی اے۔ ہاں، مغرب ہون والی اے، کتے رات نوں جا کے سکون ملدا، نئیں تے ایس طرح کوئی نئیں، سارا دن بچیاں نال ایویں چلدے رہی دا۔ ہاں، ہلے کھوانی آ، فیر کہندے واقعی بندہ تھک جاندا اے۔ تے اللہ کرے حرم فاطمہ ساڈی وڈی ہوندی تے فیر چلو نال ہتھ وٹاندی۔ کوئی نئیں جی، وڈی ہوئے گی، اللہ کرے فیر تے کرے گی۔ ضامن ہوراں نوں کہی دا کہ ضامن جی تسیں وی ہتھ وٹایا کرو، تے ضامن ہوراں نے اپنیاں کھیڈاں نئیں مکدیاں، ٹیوشن تے گیا، ٹیوشن توں ہن آیا تے ہن اپنا ای اوہنے کتھوں مکنا۔ اوہ کھانا ساڈا شام دا تیار ہو رہیا اور لیٹ ای ہویا تقریباً۔ بچے ہن کاہلے پئے نے، دیکھ سکدے او، اور کاہلے جلدی جلدی اے۔ ہاں جی، کمال نوں وی بھکھ لگ جاندی اے جلدی۔ ہاں جی۔ ہاں؟ ہاں جی۔ ہاں، غفران کہندا جی بھکھ لگی اے۔ ہاں؟ جنے مرضی بھکھ لگی رہے، ہن پکن گے تے فیر ای دینی آ۔ اوہ ضامن تے اوہ وی جناب، ہاں، کہندا میں ہن پریشر کوکر چ ڈگ جاں وچ ای چولاں دے۔ ہاں۔ اوہنے ہن ای ڈگ جانا اے چھال مار کے۔ ہاں، چلو جی۔ اور انتظار ہو رہیا اے، گرم پانی ہوندا تے میں چوڑ تے لیٹ ہو جانا، ویڈیو ساڈی، ولاگ نا لما ہویا۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ فیر دساں گے ساڈے بچے کھان ڈئے، پین ڈئے، کس طرح بیٹھے ہوئے نیں۔ تے چلو جی، عاصمہ جی، اجازت دیو بھین بھراوو، اگلے ولاگ چ دساں گے کس طرح کھاندے پیندے نیں نیانے ساڈے، کہ ساڈی کی روٹین اے۔ ہاں جی، ٹھیک اے میرے بھین بھراوو، خوش تے آباد رہو۔ تے ایہدے نال سانوں دیو اجازت، اللہ حافظ۔ بھین بھائیو، اللہ پاک خوش رکھے، دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔